مجھ تہانوں میں کہہ رہیا جی۔ ایہہ ویکھو جی، مجھاں اللہ دے حکم نال برانڈ رکھے نیں بھا جی، چیچہ وطنی برانڈ نیں۔ اسیں ہر کسے بھین بھرا نوں بچے ویکھو پالے نیں یار، کسے بھین بھرا نوں شوق نال چاہیدے ہوندے نیں۔ کوئی آندا بھین بھرا لے جا یار۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ آہ جی، سوہنا بچہ ماشاءاللہ۔ ایہدی کی قیمت جے تقریباً؟ ایہدی قیمت ہے جی صرف 2.5 لکھ روپیہ۔ اچھا جی، دوندا لگ گیا وا؟ دوندا لگ گیا تقریباً بھا جی، ایہہ لگا ہی پیا وا۔ اچھا جی۔ ایہہ رکھیا، میری گل سنو، ایہدا وزن ہن وی 5 من دے قریب ہے۔ اچھا جی۔ جیہڑا مرضی دوست جا کے کسے قصائی نوں، ایہہ نہیں کہ اوہ سم زندہ دا، گوشت 5 من ہوئے گا۔ اور حسن ویکھو ایہدا۔ نہیں، نہیں، سوہنا۔ انشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی دوستاں نوں، سجناں نوں، ساتھیاں نوں تے ساڈے چاہن آلیاں نوں۔ تے امید کرنے آں کہ سارے خیر و عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال تے تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر آں دوستو۔ تے اج دا ولاگ کرنے آں سٹارٹ۔ تے ایس ٹائم اسیں جناب بڑے ہی مشہور ساڈے جیہڑے علاقے دے وپاری نیں نا، اوہناں دے ڈیرے تے جناب کھڑے آں تے اوہناں نال تہاڈی کرانے آں ملاقات تے نالے مجھاں گائیاں جناب تہانوں وکھانے آں، وڈیاں وڈیاں تے بہتا بہتا ددھ دین آلیاں ماشاءاللہ، تے سجر سوئی دیاں۔ تے بڑا مزہ آنا اج دے ولاگ دے وچ۔ لیکن سب توں پہلاں اک ریکویسٹ ہے کہ جیہڑے دوست ساڈے چینل تے نویں نیں نا، اوہ جلدی جلدی چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال تے بیل آئیکن دے بٹن نوں دبا لو، کیونکہ جدوں وی ساڈی ویڈیو جیہڑی اے نا چینل تے آئے، تہانوں اوہدا نوٹیفکیشن آئے۔ تے تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت ہے۔ ویڈیو مکمل ویکھنی ہے انشاءاللہ۔ تے آؤ جناب، تہانوں ہن ڈیرے دا کرانے آں وزٹ تے نالے دوستاں نال وی ملانے آں جیہڑے کہ ایتھوں دے مالک نیں تے کدوں دا کم شم کر رہے نیں۔ آ جاؤ چلیے جناب۔ السلام علیکم جی۔ ہور بھا جی، کی حال؟ شکر اللہ پاک، تسی سناؤ۔ الحمدللہ۔ ہور سب خیریت ہے؟ کم شم ٹھیک ہے؟ ایدھر باہر آ جاؤ ذرا لائٹ دے وچ۔ جی۔ ہور سناؤ۔ اللہ، مجھ تہانوں میں کہہ رہیا جی۔ ایہہ ویکھو جی، مجھاں اللہ دے حکم نال برانڈ رکھے نیں بھا جی، چیچہ وطنی برانڈ نیں۔ اسیں ہر کسے بھین بھرا نوں بچے ویکھو پالے نیں یار، کسے بھین بھرا نوں شوق نال چاہیدے ہوندے نیں۔ کوئی آندا بھین بھرا لے جا یار۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ آہ جی، سوہنا بچہ ماشاءاللہ۔ ایہدی کی قیمت جے تقریباً؟ ایہدی قیمت ہے جی صرف 2.5 لکھ روپیہ۔ اچھا جی، دوندا لگ گیا وا؟ دوندا لگ گیا تقریباً بھا جی، ایہہ لگا ہی پیا وا۔ اچھا جی۔ ایہہ رکھیا، میری گل سنو، ایہدا وزن ہن وی 5 من دے قریب ہے۔ اچھا جی۔ جیہڑا مرضی دوست جا کے کسے قصائی نوں، ایہہ نہیں کہ اوہ سم زندہ دا، گوشت 5 من ہوئے گا۔ اور حسن ویکھو ایہدا۔ نہیں، نہیں، سوہنا۔ انشاءاللہ جدوں عید تک جانا، ایہہ 11-12 لکھ دا بننا انشاءاللہ۔ ہاں، سوہنا بن جانا ماشاءاللہ۔ ویکھو نا، برانڈ نال رکھی چیزاں، اسیں کوئی عام لوکل چیز میں کدی رکھی۔ ٹھیک ہے۔ اچھیاں چیزاں رکھنا۔ تے یار دعاواں تے بد دعاواں نہ دے۔ کوئی ایہہ نہ کہوے کہ یار لٹے گئے آں، کھادے گئے آں، مر گئے آں یار، نہیں یار۔ اوہ دھوکا کرنا تے فیر دنیا تے کی لین آئے آں؟ ٹھیک ہے۔ صحیح ہے نا؟ ذرا محنت کر رہیا میں کس واسطے کہ ویکھو سارا دن لگا ہے۔ ہاں، مجھاں نوں نوا نوو کے، رجا کے بنھ رہے نیں، چمکا کے۔ آہ جی۔ محنت دے پھل آ، ویکھو وچارا محنت کر رہیا، کوئی اسیں ایتھے کوئی دھندا تے کردے نہیں لوکاں وانگوں کہ یار دھوکے کرنے نیں۔ ہاں جی، محنت تے فیر نال ہی ہے نا۔ تے باقی انشاءاللہ فیر تہانوں نواں برانڈ وکھاواں گے انشاءاللہ، کل یا پرسوں مجھاں ہور لیاواں گے، تہانوں دکھاواں گے۔ اور تسی واقعی کہو گے بندے سچے وپاری، جھوٹے نہیں۔ ایہہ تازی سوئی ہے چوہدری؟ ایہہ سویرے ہی سوئی آ، بس تہاڈے آؤن توں پہلاں کوئی 2-3 گھنٹے۔ اچھا، تے ایہنوں پالش کرن لگ پئے او؟ ساڈا تے دل کردا ایہنوں پالش کر چھڈیے۔ اچھا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ نواؤ ایہنوں ذرا بنا کے۔ پالش کراں گے تے تسی کھڑو گے نا۔ ہاں۔ ددھ کنا کو دتا ایہنے؟ اوہ ددھ تے ماشاءاللہ اوہ ہے ہی 8، 8.5 کلو بولی۔ اچھا جی، صحیح ہو گیا جی۔ ایہہ جی ڈیرا چیک کرو، ماشاءاللہ کنا سوہنا ڈیرا، کھلا ڈیرا۔ اللہ پاک دا بڑا ساتھ۔ کیسا جا رہیا اج کل وپاری پونا اپنا کم شم؟ اللہ پاک دا جی بڑا شکر ہے، صاف مال ویچی دا ویر۔ اچھا۔ تے اللہ پاک روزی دے رہیا۔ ٹھیک ہے۔ تے الحمدللہ جی، دھوکا فریب والا مال نہیں ویچی دا۔ ٹھیک ہے، ایدھر نوں منہ کر کے ذرا۔ تے سر اسیں انشاءاللہ نواں پنڈ وریام، ضلع نارووال۔ ہاں۔ ٹپیالیوں آؤ تے تقریباً 2 کلومیٹر آ، دھمتھلوں آؤ تے تقریباً 3 کلومیٹر۔ ٹھیک ہے۔ 03031776964 نمبر ہے میرا، آزاد علی نام ہے میرا۔ ہاں جی۔ بھائی دا نام ہے ریحان اسلم عرف کوڈو۔ ہاں۔ اوہدے ناں توں مشہور ہے، اوہدا نمبر ہے 03082812767۔ ہاں جی۔ کسے بھائی نوں وی کسے قسم دی گاں مجھ چاہیدا اے، بنا تکلف کال کرو، انشاءاللہ تہانوں گارنٹی والا مال دیاں گے تے سستا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ دنیا ایہہ ویکھو ڈاکے لا لا کے دیندی اے، اسیں انشاءاللہ ویکھ لو مجھاں تسیں ویکھ لو، کوئی ڈاکا نہیں لگا۔ ٹھیک اے۔ تے انشاءاللہ کھلا دُدھ دین والیاں مجھاں نیں تے سستیاں برانڈ مجھاں چیچہ وطنی دیاں۔ آئے آئے، کیا بات اے۔ ایہہ نہیں کہ لوکل مجھاں جی نے لے کے، ویکھو تسیں ماشاءاللہ وچھیاں ویکھو، ایہہ نسل تہانوں کتے گھٹ لبھدی اے۔ آہا ہا، ایہہ کیہڑی نسل اے؟ ایہہ بھا جی فریزن۔ اچھا۔ اوہ ویکھو میری گھر دی وچھی اے۔ ایہہ گائیں، ایسے گائیں دا بچہ اے؟ گائیں دا بچہ جی۔ ایہہ کیہڑی گائیں اے؟ ایہہ بھا جی، ایہہ وے چولستانی فریزن۔ ایہہ میری وچھی ویکھو بھا جی، آسٹریلین پیور، جیہڑی 100 علاقہ پھرو اک ملدی اے۔ ایہہ وچھی جیہڑی اے، ایہہ 100 علاقہ پھرو نا، اکثر تسیں ٹی ویاں وچ، نیٹ وچ ایہہ وچھی ویکھدے او۔ ہاں۔ ایہہ میری گل سنو، ایہہ وچھی نوں ماشاءاللہ تیسرا مہینہ ہو گیا، گبھن اے۔ اچھا جی۔ تے کھیری اے۔ کیا بات۔ تے بھا جی، ایہہ ویکھو ایہدی رنگت ویکھو، جسامت ویکھو، قد ویکھو۔ ایہہ پیور آسٹریلین؟ پیور آسٹریلین بھا جی۔ تے قدرتی مونی اے، ایہدا سنگ ای نہیں، قدرتی نہیں ہویا۔ اچھا جی۔ اسیں ڈاکٹری نہیں کروایا، قدرتی مونی اے۔ ایہہ کی ریٹ شیٹ اے ایہدا ویسے؟ یار، ریٹ تے بھا جی اسیں ایہنوں فی الحال تے وی شوق نال رکھی اے بچیاں نے۔ اچھا۔ اگر کوئی یار دوست منگ لے، جس طرح کہے گا اسیں دے داں گے یار۔ کیا بات، کیا بات۔ ایہہ ہن تسیں ساڈے ویوراں نوں ایہہ دسنا اے کہ کدوں دا کم شروع کیتا دا تسیں ایہہ؟ سر، ساڈا ایہہ پیو دادے دا کم اے۔ اسیں کوئی کل پرسوں دا کہ چوچ نہیں کیتا، سال نہیں، ساڈا پیو دا تے جدی کم اے ساڈا۔ ٹھیک اے۔ ایہہ ساڈا پرانا جدی کم اے۔ اسیں کوئی ایہہ نہیں کہ اک سال بعد کسے ول ویکھ کے کم شروع نہیں کیتا، ایہہ ساڈا جدی کم اے۔ اچھا۔ ضلع نارووال ساڈا نام اے بھائی، ساڈے والد صاحب دا نام اے محمد اسلم۔ کسے نوں پچھ لو، تہانوں کہے گا کہ واقعی یار ایہہ جدی کم اے۔ ماشاءاللہ۔ اوہ جھوٹی ویکھو۔ ہاں، ہاں، ہاں۔ ایہہ جھوٹی صبح ای سوئی اے، اوہ بندے نے نوائی اے۔ کیا بات اے، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ایہہ دُدھ کنا دیندی جے؟ بھا جی، صبح سوئی اے، تقریباً 10.5 کلو دُدھ کڈھیا۔ اچھا جی۔ بولا بولا۔ اک ٹائم دا ای؟ اک ٹائم دا۔ تے ہلے تے ایہنے ویکھو جی، اگے ہن دُدھے چلنا تے انشاءاللہ بہتا نہیں تے 14-15 کلو دُدھ کر چھڈنا جی۔ ماشاءاللہ جی۔ اور بالکل سستی پرائس اے جی۔ اچھا جی۔ میں کہنا جی، تہاڈے جیہڑے ویور نا یاد کرن گے یار، کسے ڈیرے توں لیایا۔ صرف 3 لکھ روپیہ بھا جی۔ اچھا جی۔ ایس مجھ دی قیمت صرف 3 لکھ روپیہ۔ تے کنویں سوئے اے؟ ایہہ دوسرے سوئے بھا جی۔ اچھا جی۔ دوجن جھوٹی۔ اس کر کے تسیں ویر نویں آئے او، اسیں کہندے کہ یار لوک ایہہ نہ کہن گے کہ نویں تھاں رل مل کے کوئی ایویں چینل بناندے نیں تہاڈے۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ اسیں کہندے کہ یار فیمس ہوئے بندہ تے کسے چیز توں ہوئے۔ ماشاءاللہ جی، سوہنی جھوٹی اے یار، کوئی شک نہیں۔ شاہ کالی مشکن۔ آہا۔ ویکھ لو، کوئی وال چٹا نہیں۔ ایہہ کیہڑی نسل دی اے؟ ایہہ بھا جی چیچہ وطنی آئی جے 22 تریک دی۔ اچھا جی۔ ایہہ چیچہ وطنی جا خرید کردے جے اسیں، اوتھوں آئی جے۔ ایہہ یعنی کہ آپ خرید کے لیاندی؟ آپ خرید کے اوتھوں لے جا، دریا توں مجھاں پھردیاں۔ ایہہ چیک کرو، سیل سول آ سانوں۔ سار بھا جی، بچہ تھلے کر وے، کٹی پچھے ویکھو۔ کٹی وکھا بھائی۔ کٹی ویکھ پچھے بھا جی، مالیاں دی کٹی اے وڈی۔ ماشاءاللہ جی، صحت مند اے۔ صحت مند کٹی اے جی۔ اچھا جی۔ پنج کلیان کٹی اے، ویکھ لو۔ کیا بات اے جی۔ تے جیہڑا مرضی بچہ چوئے، بندہ چوئے، بڑی نرم دھار اے جی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ویکھو ناڑو نال اے۔ آہو۔ کوئی ایہہ نہیں کہ تہانوں دسنے کہ باہر کدوں دی سوئی اے۔ سوہنی اے جی، سوہنی اے ماشاءاللہ۔ باقی تے ایہہ جیہڑی مجھ جے؟ ایہہ مجھ جیہڑی اے بھا جی، ایہہ مجھ سوئی جے پرسوں، ایہدا اوہ بچہ اندر جے سامنے بچہ دا۔ ٹھیک اے۔ ایہدی وی پرائس بالکل سستی اے، ایہدی صرف 2,70,000۔ اچھا جی۔ اسیں کہیا بھائی جی نویں ڈیرے آئے او، برانڈ۔ لٹ لو موجاں۔ لٹ لو موجاں، تہاڈے لوک لٹ لین موجاں۔ تے ایہہ جیہڑی اے سون والی؟ ایہہ مجھ سوئی دی اے بھا جی، ایہہ وی، ایہدے کول دُدھ 16 کلو آ گیا ٹائم تے، ایہنوں 8 دن ہو گئے سوئی نوں۔ ایہہ 16 کلو 24 گھنٹے؟ 16 کلو 24 گھنٹے دے وچ۔ اچھا جی۔ بچے نوں پیا کے۔ دو تھن۔ دو تھن۔ اچھا جی۔ بڑی نرم چوائی تے ویکھو، ایہہ پیور اصل جیہڑا بندہ سی نا، نور شاہ ماموں کانجن دا بندہ سی۔ اوس علاقے چ مجھ اے، نور شاہ ماموں کانجن دا۔ اچھا جی۔ اوس علاقے دا دریا دے اُتے۔ اوہ وی برانڈ اے؟ پورا ای برانڈ بھا جی۔ اچھا۔ جانگلی دے قسم کھادی کہ دُدھ تے واقعی اسیں لیاندی اے، سوائی اے، مجھ کول 16 کلو دُدھ کھلا اے۔ ایہہ تہاڈے کول سوئی اے؟ ساڈے کول سوئی اے، 22 تریک نوں آئی سی، آ کے ایہدی کنی قیمت جے؟ ایہہ بالکل سستی قیمت ایہدی جی۔ اچھا۔ اسیں تے بڑی قیمت، کوئی کچھ کہندا کوئی دی، صرف 3,90,000۔ 3,90,000۔ بڑی بھا جی۔ ایہہ کنواں سوا اے؟ ایہہ وی دوسرے سوئے جے۔ اچھا جی۔ ایہہ ویکھ کنیاں تے برابر کرن ڈئی۔ ویکھو بھا جی، جھوٹی ذرا تُردی وکھایو پچھوں۔ وکھاؤ جی جھوٹی۔ جسامت قد ویکھو ماشاءاللہ، کڈا قد اے جھوٹی دا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اج ذرا مال اس واسطے شارٹ اے کہ کیونکہ گئے نہیں تے انشاءاللہ پہلی تریک نوں اسیں جانا اے، فیر بھراواں نوں نواں برانڈ تے ایسی ایسی چیزاں وکھاواں گے، یاد کرو گے۔ پہلی تریک نوں فیر انشاءاللہ آواں گے۔ انشاءاللہ، اللہ دے حکم نال جھوٹیاں لیاواں گے، فیر ویراں نوں وکھاواں گے کہ تسیں گائیاں، مجھاں جس چیز کہو گے، تسیں کہو گے واقعی یار کہ بندے۔ کیا بات اے، کیا بات۔ اسیں اللہ دے حکم نال بھا جی۔ تے ایہہ ہن تسیں کنی کو ترقی کیتی اے جی اس کم توں؟ الحمدللہ جی، اللہ پاک دا شکر اے، سارا ای ساڈا دارومدار ای اس کم تے اے۔ کیا بات اے۔ بھین بھراواں دا شکر الحمدللہ۔ سارے بھائی ایہی کم کردے آ؟ سارے بھائی ایہی کم کرنے آں اسیں۔ اچھا جی۔ اسیں چار بھائی آں، ایہی کم کرنے آں وپار دے۔ ماشاءاللہ۔ تہاڈے بھیناں بھراواں دا شکر اے کہ بھائی تسیں تھوڑا موقع دے دیندے او، اسیں ویچ کے تے پیسے ادھر ادھر ای کر لئی دے نیں۔ کیا بات ہے۔ الحمدللہ جی، اللہ پاک۔